کی بارگاہ میں حاضری پیش کرتا ہوں۔ ہاں کونین جس دن آئے حسنین دی امائے، کونین جس دن آئے حسنین دی امائے، جو رحمتاں دی چھائے، جو رحمتاں دی چھائے، حسنین دی امائے، اے دین ہے محمد تے ایمان ہے محمد، ہر جان دی میں سنیا ہے، خود جان ہے محمد، خود جان ہے محمد، محمد دی جیڑی جائے حسنین دی امائے، جو رحمتاں دی چھائے، جو رحمتاں دی چھائے، حسنین دی امائے۔ اور قابل توجہ شعر صابری صاحب کہ جد گفتگو دے تاثیر مصطفیٰ دی، رونق علی دے گھر دی، تصویر مصطفیٰ دی، تصویر مصطفیٰ دی، شوہر کل ایمائے حسنین دی امائے، شوہر کل ایمائے حسنین دی امائے، اور زہرا دیگر امانت شبیر دے جو ساگن، فلکا دے سارے قدسی اس راز دے گواہن، اس راز دے گواہن کہ اکبر دی جو عزائے حسنین دی امائے، جو رحمتاں دی چھائے، جو رحمتاں دی چھائے، حسنین دی امائے، کونین جس دن آئے حسنین دی امائے۔ ماشاءاللہ انتہائی خوبصورت انداز میں حافظ قمر رضا چشتی آقا کریم کی ہاں اور بی بی زہرا رضی اللہ تعالیٰ عنہ کی ہاں